وسیم العباس بلوچ صاحب چشم فلک نے جس طرح ان کے مختلف رنگ دیکھے ہیں اللہ نے جو عطا فرمائے صبغۃ اللہ اللہ کے رنگ ہیں تبلیغ کے رنگ عزاداری کے رنگ بحر المصائب مصائب کے رنگ فضائل کے رنگ اور جن کی شخصیت میں خدا نے جاذبیت رکھی اور آپ کے دلوں پہ حکومت قائم کی وہ اللہ کی اور بارگاہ معصومین کی خصوصی عطا ہے استقبالیہ نعرہ لگائیے نعرہ حیدری بہت شکریہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائے فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارزک التوبہ وتمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد صلی علی محمد وآل محمد میرا مہربان رحمان رحیم اللہ اپنی عزت دا واسطے امام زمن دے ظہور وچ تاجیل فرما میرا مولا شاہ گنہگاراں نوں اے جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے بارہویں سرکار دی زیارت نصیب فرما میرا اللہ ساڈے دل ساڈے ویہڑے اور ساڈیاں زندگیاں ذکر محمد و آل محمد نال آباد فرما میرا اللہ ساڈیاں زباناں تے حق دے ولی دا تذکرہ جاری فرما میرا مولا اپنی عزت دا واسطہ محمد و آل محمد دا صدقہ سادات و زام دے اس ویہڑے نوں حاضرین سمیت آمد امام علیہ السلام تک آباد اور شاد فرما باو سید علی حسین شاہ صاحب دے درجات بلند فرما باو سید نجم الحسن شاہ صاحب نوں صحت کامل و عاجل عطا فرما نال اولاد دے نال محبان دے نال جواناں بزرگاں دے شیعہ سنی سمیت اس علاقے نوں آمد امام تک آباد اور شاد فرما جو علیل آئے جو مریض آئے جو بیمار آئے سید الساجدین علیہ السلام دا صدقہ میرا اللہ کل مریضاں نوں صحت کامل و عاجل عطا فرما جو بے اولاد آئے کامل الخلقت نیک نرینہ سہل اولاد عطا فرما میرا مولا جنہ دوستاں بیٹی دی دعا میرے ذمہ لائیے دختر نیک اختر عطا فرما میرا اللہ جو جو حاجت لے کے حاضرین و ناظرین موجود ہیں کل دی حاجت روائی فرما ملک واسطے دعا فرماؤ میرا اللہ ملک پاکستان نو استحکام عطا فرما حق دا بول بالا فرما علی ولی اللہ دا بول بالا فرما میرا مولا اپنی عزت دا واسطہ اس زمین نو حکومت الہیہ نصیب فرما حکومت امام عصر علیہ السلام نصیب فرما میرا اللہ اپنی عزت دا واسطہ ہی اپنے گھر دا دیدار نصیب فرما اپنے محبوب دے روزے دی زیارت نصیب فرما موت دے حملے تو پہلے روزہ شبیر دی زیارت نصیب فرما اپنی عزت دے واسطے ہی ساڈے کبیرہ اور صغیرہ گناہ معاف فرما میرا مولا ساڈیاں دعاواں نوں قبول اور منظور فرما اول آخر دعا امام برحق دا جلد ظہور فرما ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلی علی محمد و آل محمد دعا مندی قبولیت واسطے صلوات بلند آواز نال اللہم صلی علی محمد مریضاں دی شفا واسطے بھی صلوات بلند آواز نال بھیج دیو اللہم صلی علی محمد و آل محمد اور اپنی اپنی جلد از جلد زیارت کربلا مولا واسطے صلوات عزت ابو الفضل العباس اللہم صلی علی محمد و آل محمد
وآل محمد وعجل وليك الفرج وآهل قدوهم من الجن والإنس من الأولين والآخرين. اجازت ہے جی گفتگو آغاز کریے. میرے محترم سامعین، انسان دی زندگی دے اندر بنیاد دا بڑا کردار ہوندا ہے. کسی بھی محاذ واسطے، کسی بھی تحریک واسطے، کسی بھی مشن واسطے بنیاد دا قائم ہونا، موٹ ایرا نیند دا قائم ہونا بہت ضروری ہے. اگر بنیاد قائم ہے، اگر بنیاد مضبوط ہے، اگر بنیاد تے محنت کیتی ہوئی ہے، بد طوفان دا ڈر نہیں لگتا. بنیاد تے جوانو، اگر بنیاد سب تو پہلے انسان بنیاد تے غور کرے، بنیاد واسطے کوشش کرو. اگر ایک کامیاب زندگی، ایک اعلیٰ زندگی، ایک حق سچ تے مبنی زندگی اگر مسلمان گزارنا چاہندا ہے، اور اس تو پہلے کہ کسے سچے دی محبت دا دعویٰ کرنا چاہندا ہے، تو بنیاد شرط ہے. بنیاد مضبوط ہونا شرط ہے. بنیاد مضبوط ہوئے گی، عمارت مضبوط ہوئے گی. میرے محترم جواناؤ، محترم بزرگان ملت جتنے تشریف فرما ہو، نسل دے اندر بھی بنیاد اہم کردار ہوندا ہے. نسل دے اندر جو بنیاد ہے او ماں ہے. خدا آباد رکھے تن. نسل دے اندر جو بنیاد ہے، جس طرح عمارت دی بنیاد ہے، جس طرح شجر دی بنیاد ہے، اسی طرح نسل دے اندر بھی جڑی بنیاد جس نو قرار دیتا گیا وہ ماں ہے. ماں اچھی تو نسل اچھی. خدا تہاڈا آباد رکھے. ماں اچھی تو نسل اچھی، ماں مضبوط تو نسل مضبوط، ماں حیادار تو نسل حیادار، ماں قائم تو اولاد قائم. اس وجہ جوانو آکھے کہ ایک ماں ایک عورت پورے معاشرے نوں تبدیل کر سکدی ہے. اور ایک کوئی مثال دے دیے جی ساری گلاں وچ آ جان، ماں بتول ہوئے تو پتر حسین ہوئے، ماں ام البنین ہوئے، کیا بات ہے جی. یاد رکھنا ہے میرے شیعہ سنی جوانوں، بنیاد اگر مضبوط ہوئے گی، بنیاد تے محنت. اس تو پہلے تسی دعویٰ حضور دی غلامی دا کرنا ہے، امیر المومنین دی اگر غلامی دا دعویٰ کرنا ہے، یا حسینی ہون دا دعویٰ کرنا ہے، کوئی بھی اگر دعویٰ کرنا ہے، تو اس تو پہلے بنیاد دا مضبوط ہونا. پہاڑ اپنی جا تو حرکت کرے تا کرے. دعوے کیوں، انسان کیوں ذلیل ہو کے رہ جاندا ہے؟ دعویٰ وڈا کر باندا ہے تے بنیاد اتنی قائم نہیں ہوندی. اج دے دور وچ تو تانوں سمجھان دی لوڑ ہی کوئی نہیں. ماشاءاللہ، پہلے بنیاد تے محنت کر. پہلے اپنی بنیاد وچ اگر تیرا دعویٰ اسلام دا ہے تے تو اسلام دی چار دیواری دے اندر کچھ کرنا چاہنا ہے، پھر ہر وہ خصوصیت بنیاد وچ رکھ جڑی بنیاد نو مضبوط کر دے. 1700 بلڈنگز ڈھٹین ٹرکی دے اندر 1700 دے قریب 30 سیکنڈ دے وچ، جڑے بندے 30 سیکنڈ پہلے بادشاہ ہن، 30 سیکنڈ بعد وہ فقیر ہو گئے. لیکن ایک انجینئر دا بڑا اتھے چرچا ہے، انہاں آکھے بھی اس 40 بلڈنگ بنائیے تے ایک بھی نہیں ڈھٹھی. صدارتی ایوارڈ بھی دیتا گیا ہے اس انجینئر نو، بزرگ 60+ نے انہاں بلا کے پوچھے، انہاں آکھے بھی ہر انجینئر دی، ہر بلڈر دی کوئی نہ کوئی بلڈنگ ڈھٹھی ہے، تساں 40 بنائیے تے 40 چوں ایک بھی نہیں ڈھٹھی. کیتا کی نے؟ اس آکھیا میں بنیاد نال دھوکھا نہیں کیتا.
بنیاد نو سمجھنا جوانا ہو اولاد نو پڑھاؤ جتھے جانا چاہندا ہے بچہ تواڈا یورپ پہ جانا چاہندا ہے یو اے ای جانا چاہندا ہے کسے مقام تے کھلو کہ او کاروبار کرنا چاہندا ہے پڑھنا چاہندا ہے بھیجو پر پہلے بنیاد مضبوط کر بنیاد مضبوط ہوئے گی ایرا مضبوط ہوئے گا جتنا مرضی شیطان زور لا لوے جتنا مرضی کوئی وقت دا قارون اس دے ضمیر دا مل لا دے وے او ویک نہیں سکدا جوانو او دے دتے ہی تاں جاندن تاکہ روٹی دا چکر مک جاوے جدو انسان او دا مل جاندا ہے پھر روٹی دا چکر ختم ہو جاندا ہے پھر صاحب او دا اگے اگے ہوندا ہے تے روٹیاں پیچھے پیچھے ہوندیاں یاد رکھیا جوانو تے جڑا او دے تے پہنچ کے روٹی دے چکر وچ پے جاوے او پھر روٹی وبالے جان بن جاندی ہے او روٹی بیماریاں دا باعث بن جاندی ہے میرے جوانوں ذہن وچ رکھا ہے عہدہ ملے تو رب دی مخلوق کان کام کرنا چاہیدا ہے حق واسطے کام کرنا چاہیدا ہے سچ واسطے ٹرنا چاہیدا ہے ورنہ کون کون اس جہان دے اندر آیا تے کون کون زندگی گزار کے گیا بنیاد اگر تیری مضبوط ہے دعویٰ سچیاں دی اگر غلامی دا کرنا ہے ور تیری بنیاد اتنی مضبوط ہوئے کہ کوئی دولت دا امبار لا دے وے کوئی سونے دا ڈھیر لا دے وے کوئی طاقت دا زور وکھاوے مگر کائنات ہلے تو ہلے مگر تیرے قدم نہ ہلن کیونکہ حق نال کھلونا ہے تو سچ نال کھلونا ہے جویں ہر چیز دی جوانو بنیاد ہے اسی طرح دین دی بھی بنیاد ہے پنجویں شہنشاہ پاک دی صرف ایک حدیث دسڑی ہے ہر چیز دی جس طرح بنیاد اسی طرح دین دی بنیاد ہے ایتھے ہوا چ تیر نہیں مارے جاندے گھڑیاں مدریاں تے ٹوپیاں دے رنگ وٹا کے نہیں دسیا جاندا سردار کون ہے ایتھے کم کر کے بھی کھانا پوندا ہے جوان نو ایتھے ضمیر نو حاضر کرنا پوندا ہے ایتھے سائیاں دی حمایت کرنی پوندی ہے اوکھا سوکھا ویلا بھوک تس برداشت کرنی پوندی ہے ہر چیز دی جس طرح بنیاد ہے اسی طرح دین دی بنیاد ہے پنجویں شہنشاہ پاک فرمایا اگر مسلماناں تیرے دین دی بنیاد ہے پنج چیزاں موجود ہیں پھر چاہے یزیدیت دا طوفان آ جاوے بھاوے شیطان پوری ٹیم لے کے آ جاوے بھاوے جیڑی کوئی بڑی تو بڑی بربریت ہو جاوے کوئی تین فرق نہ ہو سی اگر تیری بنیاد چو پنج چیزاں ہیں اور اگر تیری بنیاد چو پنج چیزاں نہیں باقر العلوم فرمایا وطن یزید نو کو زور مارن دی لوڑے نہ فرعون نو زور مارن دی لوڑے نہ نمرود نو ہمت مارن دی لوڑے تھوڑا جیا گناہ دا پانی تیری میری بنیاد نو پیا اے آپ پہ ہی ڈھہ جائے گی اور صرف ڈھہ نہیں جائے گی اندر رہنا لیاں دی موت دا سبب بھی بن جائے گی معلوم ہویا اگر بنیاد قائم ہے تو اسلام واسطے کچھ کم کر سکتا ہے اور رل کے پوچھئے مولا پنج کیڑیاں چیزاں جڑی دین دی بنیاد شرط ہیں امام فرمایا نماز روزہ حج زکات اور ولایت علی ابن ابی طالب آباد رہو میرے بھائی بسم اللہ صحیح بسم اللہ جسے علی نہ ملا بے شک بے شک بے شک بے شک بے شک جیو خدا آباد رکھے بنیاد شرط نے پنج چیزاں جوانوں معصوم علیہ السلام دے فرمان دے مطابق جنہاں دے پہلی نماز سجدہ صلات جی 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 روزہ
واجب تحج زکاة صاحب ثروت بندے لوگ اگر حق نہیں زکاة اس غریباں مسکیناں دا دے رہے تو جو کچھ کھا رہے نو حرام ہیں. مقدس اردبیلی صاحب دا واقعہ سن رہے آئے حلال لکمہ حلال دے موضوع تے جوادی صاحب کو لوں. یاد رکھے جوانو جے اسلام دے راہ دا پتہ تو ان لگ جاوے یا اسلام والے پاسے تسی ٹر پاؤ نا تے فرقے والی گل آپے ہی بھول جانی ہے. گھبرا کے نہیں بولنا, سمجھ آوے تا تائید کریا ہے. بھول جانا ہے بھی میں شیعہ یا میں سنی ہاں یا میں وہابی ہاں. یہ تو سن پتہ نہیں کس چکر کس نظام پا دیتا, فرقہ واریت دی جنگ پا دیتا, کتنا نقصان ہوا, کس جات کھلوتے ہاں. او بھائی کوئی اپنے پیر نہیں چھڑدا چنگی ہون تے بھاوے ماڑے. کوئی نہیں چھڑدا. پیر کوئی نہیں چھڑتا جس نو جو نصیب ہوئے. تو یاد رکھ علی مقدر دی بات ہے. ماں دی شرافت دی کہانی ہے. حضور فرمایا پہلے بنیاد قائم کر لو, پھر کے بعد اچ ونڈ لی وے آئے. بنیاد ہی نہیں ہے کھلون واسطے, زمین ہی نہیں ہے, پیر کتھے رکھسے, منہ دے باہر ہی ڈھانے. اے تا ایسا راہ جوانو جتھے سر گنے جان دن. حق نال کھلونا, حق دا ساتھ دینا کتنا مشکل ہے بولو. حق نال ٹکے رہنا جوانو. میں سلام پیش کردا اس قوم دی عزت عظمت نو. 1400 سال گزر گئے انہاں نوں دشمناں دے ظالماں دے مظالم برداشت کردیاں, یزید جیسے فاسق و فاجر دی حکومت نوں اس قوم برداشت کیتا, متوکل علیلان والعذاب دی بربریت نوں برداشت کیتا, معتمد عباسی دے مظالم نوں برداشت کیتا. اے کل تک 100 جنازہ چاہ کے اسی مائنس ٹمپریچر اچ بیٹھے رہے ہاں. انہاں چھریاں نال ساڈے گلے وڈھے گئے ہیں جڑیاں سبزی نہیں کٹ سکدیاں. انہاں جان دے دیتی ہے پر اس قوم علی نہیں دیتا. یاد رکھنا جوانو ہے حق درا جس شرطن شرائطن نماز روزہ حج زکات ایک ایک چیز تے بڑی بحث کیتی جا سکتی ہے, بڑا بولیا جا سکتا ہے. پہلا سجدہ ہے تے جنہاں دے جو پنجویں ولایت علی ابن ابی طالب. اسلام دے راہ نو سمجھ لو کہ راہ کیسا ہے, اس راہ دی ڈیمانڈ کی ہے, جس راہ تے ٹر کے جانا ہے اس راہ دی مشکلات کی ہیں. یاد رکھو جوانو اگر رحمان نو مننا چاہندے ہو تو پہلے شیطان نو بھی پڑھ. دشمن دی بھی خبر ہوے کہ کیڑی کیڑی جات وا کے ضرب مار سکدا ہے, کیڑی کیڑی جات وا کے روک سکدا ہے. تو سارے تو پہلے دھڑا چون, پارٹی چون, حق یا باطل, فنا یا بقا. اجے تے تے ہی نہیں فیصلہ ہوا یا ایک دن رحمان دے گھر وچ لگ جاندا ہے, دوا دن شیطان دے گھر وچ لگ جاندا ہے. دو بیڑیاں دا سوار, دو کشتیاں دا سوار جوانو منہ دے بھار ڈھاندا ہے, کدی پتن تے کدی کنارے نہیں لگدا. اے دین حق ہے, مذاق نہیں ہے اسلام. اس واسطے پورا اپنے ذہن نو تیار کرو, پوچھو اپنے آپ تو بے کس دا ساتھ دینا ہے, حق دا یا باطل دا. دین حق دا ساتھ دینا ہے یا طاغوت دا ساتھ دینا ہے. محمد والے محمد درائے, مذاق نہیں ہے. کائنات اچ قیمتی ترین خون اس دین اتے واریا گیا, قیمتی ترین. رات دس ٹائم بھی بیدار ہو کے ذکر پاک سنن والے شیعہ سنی جوانوں میں اکثر آدھا رانا یہ مذاق ہوئے آتے عباس جیا بھرا حسین نہیں دے دے. خدا تو ہائے قبول فرماوے. مذاق ہوندا علی اکبر دے جوان بیٹا حسین ابن علی نہیں دیندا.
ہر شے دے بھی چھوڑیا علی دیاں دھیاں دی چادر نہ دیندا اس رات آن تو پہلے جوان نو بل پوری تیاری ہے مکمل تیاری اللہ دا اللہ دے نام تے مر جانا آسان ہے اللہ دے نام تے جینا اوکھا ہے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دا امتی دعویٰ کر لینا سوکھا ہے امتی بن کے رہنا اوکھا ہے موالی ہون دا دعویٰ کر لینا آسان ہے موالی بن کے رہنا اوکھا ہے چور ہر جات نہیں لکدا چور اتھے لکدا ہے جتھے خزانہ ہوئے اس کائنات دے خزانے دا نام ولایت علی ابن ابی طالب علیہ السلام جوانو راہ ایڈا پا کے بے قیمتی ترین خون قیمتی ترین خون اللہ دس جہان چلی و سیدہ دا پانی دی طرح بہایا جا رہے ہے پورا بدن پتر بھرا مرا کے پورا بدن شبیر دا زخمی ہے تیرا تلواراں لے پاسے وے کیا دے جے میرا جرم اے وے میرے بابے دا نام علی اے تا آو حسین حاضر سید ساجدین علیہ السلام نے جوانوں کیوں فرمایا کہ جڑے مصائب میں ویکھے نگر صرف تسی سن لو مسکرانا چھوڑ دیو گے کیوں فرمایا ہوئے یہ ڈا ظلم ایڈا ہے آل رسول تے ظلم اتنا ہے آل رسول تے دنیا میں رل گئی اولاد علی دی میں دعا پہ منگدا میرا اللہ اپنی عزت دا واسطہ ہی اتنا پردے دار ساڈیاں بہناں نوں ماواں بیٹیاں نوں اور عالم اسلام دیا ماواں بیٹیاں نوں جدوں بھی بھرا مالو کوئی خبر آوے خیر دی آوے جدوں بھی نن فون آوے بھرا دا ہس دے داوے انشاءاللہ کسے بد نصیب بہن بھرا دے قتل دی اطلاع نہ پہ جاوے بڑی عزداری قبول فرماوے بڑی مقبولیت ہے بابا جی اگر کسی بہن نو اطلاع مل جاوے ورتے گھور دعا منگدا انشاءاللہ وسدی دور نہ ہووے ایئرپورٹاں اتے کرلاندیاں اسی بچیاں ویکھی ہیں جنہاں نو خبر پہ جاندی ہے بہن دا سفر ڈھیر ہووے تے کوئی نہیں دسدا لوگ پردہ پہندے نوں کوئی نہیں دسدا بھرا مر گئی لوگ آدھے ترکھی تیاری کر تیرا بھرا بیمار ہے ہسپیٹل لے کے انتتین بلا رہے ہیں بہن ہوں دیئے کیڑا گھر ہے جس موت نے روایا سفر کر دی جدہ پیکی حویلی دی گلی وے چاند دیئے رون دی آواز سن کے گھبرا جان دیئے انشاءاللہ خیر ہوئے جی میں قدم رکھ دیئے تی جی میں پوندین اس چار پائی تے نظر جتے مویا ہویا بھرا ہو جائے میں کوئی ایسی بہادر بہن نہیں ویکھی جڑی ٹر کے بھرا دی لاش تے آ پاوے آخری دو ترے قدم بہن نو گالے سنی تے رومی آل رسول دی غربت تے میں ویکھے بہن نو نپ کے عورتاں سجے کھبے موٹھے نال سہارا دے کے تے چار پائی دے اتے بھرا دا جی میں منہ وے دیے نا مویا ہویا جیڈی دلیر بہادر ہوئے اتے جھن پوندی ہے جیڈی تھکی ہوئی ہوئے بھراد منہ دے نال منہ رکھ کے بیٹھ کر دیئے قسمت اس خاندان دی جدہ دو پہروں تو بعد میری سین بھراد ہی مقتلے چاہیے پہلے تا دو گھنٹے لگ گئے بھراد ہی لاش ہی نہیں ملی نہ شرما کے ہائے کرے دو گھنٹے گزر گئے تاریخ نہ ہویا میرا بیٹھ نہ ہویا تس یہ جہائے نہ کروا جوانوں دو گھنٹے ہاتھ بدھے آئے ترٹیوں یا تلواراں بچیاں خالے اوکھے اوکے میری سین نے پتھر ہٹائے تے گل اگلی ماتا مالی ہے تے جدو پتھر ہٹا لے تا سیر نالی کوئی نا رو رو کے پیہا دی حسین میں تا تیری انگلی نو رو دی پیہا آیا وے میرا ویر تیرا سیر کھیل آیا شاللہ تو اڈے بھرا جی میں دعا دے کے جا رہے ہیں کفن تو بعد بہن بہ کے نہیں روندی کفن جدو مل جاندہ ہے پھر کھڑ کے روندی ہے کیوں کھڑ کے روندی ہے جان دیئے بے لازدہ مہمان ہے تھوڑی دیر تہیں دروازہ کھل سی سجن آسن جنازہ چاہ کے ٹور جا سن وطماشر ملاقاتا بڑے بڑے بندے روندے اساں بھی زندگی چ ویکھن پر اس گریہ دا جواب نہیں آیا جدو در کھلدا ہے تے جنازہ چاہن والے تے بہناں دی نظر پوندی ہے
منگ دعا انشاءاللہ کسی دے مانن نہ مک جان جویں آ کے بندے چار پائی تو ہاتھ پین دے نسی ویکھے بہنا جنازے رب جا دیا پاوے رب جا دیا رو رو کے ادینے ٹریا جاندا ہے بہنا کس دے حوالے مسلمان انصاف تیرے تے رہ گیا کوئی بہن دکھا جس کو جنازہ لین لگے ہیں بندے بہنا نوں مارے آوے شرما کے ہائے کرے اللہ دے جہاں نے سے حضرت حسین بادشاہ اگلا جملہ سادات بڑا اور کہ تاریخ دی جڑا مقتل چاہیے تے لباس رنگ ہوڑا جدو مقتل چ اٹھائی گئی تو لباس دا رنگ سرخا کیڑے کیڑے ظلم نو روئیے کیڑے کیڑے آل رسول دے درد نو روئیے میرے شیعہ سنی جواناں اٹھی نہیں اٹھائی گئی بن پلان اٹھ دی کانڈ تے بیٹھی نہیں اللہ تہاڈی ہائے قبول فرماوے بہائی گئی صدا تو معافی مانگ کے اگلا لفظ پہ آدا وقوفہ وچ لتھی نہیں آدیا یہ تھے میں نہ لہاؤ اس کے لیے تو میں شہزادی بن گیا مکانہ دیا چھتا ہوتے عورتاں جھولیاں پتھر لے کے بیٹھ گئے جڑی میرے کو قرآن پڑھ دیا جوانوں اس کوفے بڑا درد دیتا ہی علی بادشاہ دیا دھیا نو کوفے شام میں تا جوانوں شام میں تا حد مک گئی سید سجاد تو بندیاں پوچھے مولا ڈھیر تکلیف کت ہوئی آئے امام فرمائے شام اے مولا ود بدعا کیتی شام آلے انو روک پہ فرمائے دن بدعا سا کوفے آلے انو کیتی مولا تا ڈھیر ستایا کہیں فرمائے شام آلے آن تے بدعا فرمایا کوفہ لے انو مولا ڈھیر پھرایا کہیں شام آلے آن تے بدعا کوفہ لے انو کتنا ماتم ہوئے تے حد ادا ہوئے حد بن کے آدھے ماریا شام آلے ڈھیر پھرایا شام آلے ڈھیر ستایا شام آلے ڈھیر بدعا کوفہ لے انو کیوں دیتی ہے رت رو کے پیا دے چونکہ وہ جان دے آن اے زینب ہے شام اس کوئی جاندہ ہی کوئی نہیں جاندہ ایتھے انہاں بھی پتھر مارن جڑے اس دم تو خیرات لیندے رہ گئے آئے کر کے رونا لگلا لفظ آکھاں بازار ٹری نہیں ٹری نہیں تیری شین ٹرائی گئی ہے کتنی دیر ہوئی ہو سی تو ایتھے آ کے بیٹھے ہاں آزادی نال بیٹھے ہو کوئی تنگی تکلیف نہیں تازہ ہوا ہے صاحبان نہیں ہے کھلا آسمان ہے کتنی دیر اس دیر دے وچ کئی واری اٹھے تے کئی واری بیٹھے ہو سو سوچ کے لے آؤ تے اس کو بڑا مصائب کوئی نہیں پہلا قدم بازار چلی دی دھی رکھیا دعا رکھ دیا تائیں 15 اذانہ مل گئی آئے ہائے ہائے بازار دا موڑ تے شریفان دی پیشی جوانوں جس بھیرا کس دے ویکھے تے نہ بیٹھی پتہ نہیں شام دے بازار کتنا ایک ظلم ہویا اس خاندان تے کہ بھامے رسی ایک کائی تے گل ستا رہا ہے بازار دے رش بہ گئی ہے یلی دی او کھدوا منگ لے ویا سین دا بہنا اے مولا سجاد دی جڑی رات شروع ہوئی ہے آج تانوں وین سناواں جی تو رات شروع ہوئی ہے جڑا کسے جات خون نہیں رویا مصائب کربلا انتہا مصائب شام غریبہ انتہا مصائب کوفہ اسکلان انتہا شام اچ انتہا مگر رب جانے بازار اچ کی ہویا ادو ماں بازار اچ بہندی گئی ہے سجاد دا پانی ختم ہو گیا کوئی دمات میں بھی بیٹھے اس کو پانی ختم ہو گیا کہ رات ود پئی ہے رات روندے ہاں ویکھے حسین فضا تیز قدم چاہ کے آلیا دے کولا کے پیا دی اگلا قدم نہ چاہی سجاد مر ویسیا آلیا ذرا پتر لوے کہ واہ واہ جس منا لک دکھو کے لے آئیے ذرا ویک شام میں چاہ کے مرن والے آلیا ویکھیا ایک ایک اکھے سہ سہ نیلے میں شیا سنی جوانا ذہن وچ رکھیا ہے طاقت ولایت نال رہ بنا کے میری شان اوتے آ جھنیے سجاد دے تے داڑی چونکے پیا دیے مر دے دروندن مرد دروں دن جی میں تروں پیا رونا ہے رسیاں لے ہاتھ چمکیا دے اماں مستور بازار جن جڑ دیے رو کے پیا دیے میں نویک میں لی دھیا تے
اگلا جملہ ہر امتی طرف جائے گا شیعہ دی ندھیا نور لیا دھیا نبی دی رول گیا نہیں اجے ماں پتر گل پہ کر دے ہم یہ بدماش اعلان کر کے آدھے بدلے لیلہ و علی دی ندھیا سولہ سو میل دی بابا جی پچھو تھکی ہوئی تے جد آگا پہنچی ہے جتنے سادات میرے جوان بیٹھے ہو جد آگا پہنچی ہے تکی ڈٹھا اعلان پہ ہون دین بدلے لیلہ مکانا دیا چھتاں تے چاڑا ہو جنا بدر دے بدلے جنا خیبر دے بدلے جنا خندق دے بدلے لینے جدا کہنا بدلے لے لو ہار کا اعلان سنیا سجاد سنیا آپالیا سنیا سین فضا سنیا بازار حل چل مچ گئی اللہ جانے اللہ راسیا نال ہومن کی گل ہے ہر کہیں سنیا حسین سنیا حسین دے پیچھے اکبر سنیا اور محمد سنیا قاسم حبیب سنیا جس دا پیر ہویا او تڑپ جائے گا ہر کہیں سنیا پر جی میں گھوڑے دی گردن نال تیری زحمت میں تمام کر رہا میرے ویرو کچھ دس سکتا ہے کس دا سارے گھوڑے دی گردن دے نال اے علم والے دا سارے سیدہ دے ارمان چپ کھا گئی ہے سیدہ دے ارمان فرماؤ آنا بے اوپلا
ماتم حسین یا حسین یا حسین